ساڈے آئی دے اس محفل دے صاحب صدر تواڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیاندے ملک عبداللطیف شدائی صاحب، تاڑیاں یا ملک عبداللطیف شدائی صاحب ساڈی آئی دی اس محفل دے اچھے پرانے تواڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیان گے حاجی عبدالناز صاحب۔ میں نقصاں آج دی اس محفل دے پردان، اس محفل دے آری مہمان خصوصی تواڈی تاڑیاں دی گونج وچ تشریف لیاندے مہاراجا دیتا ندیم نارا صاحب۔ بانیان میلہ تواڈی تاڑیاں دی گونج وچ کنجوسی نہیں کرنی تشریف لیاندے چودھری عتیق رفیق صاحب۔ تاڑیاں لا لو کچھ نہیں ہوتا۔ انہاں دے نال تشریف لیان کے جناب چودھری اختر نمبردار صاحب، تاڑیاں بھائی انہاں دے نال۔ جناب سید رجب علی شاہ صاحب انہاں دے نال تشریف لیان کے جناب سید علی رضا شاہ صاحب، تاڑیاں یار۔ چلو انہاں دی مرضی دی بات ہے، اساں وی نویں نویں متھے لگے آئیں انہاں دے، جی ہاں مرضی انہاں دی۔ میں تلاوت واسطے دعوت سخن دے ساں جناب ملک عبداللطیف شدائی صاحب نو معاون اور ساڑھے ملان منور بھائی مکی میں آف ساف میری کرو ایک کرسی تدبی آئے لم تر کیف فعل ربک بأصحاب الفیل ألم يجعل كيدهم في تضليل وأرسل عليهم طيرا أبابيل ترميهم بحجارة من سجيل فجعلهم كعصف مأكول سبحان اللہ صدق اللہ العظیم